جس خواب میں ہو جائے دیدار نبی حاصل، دیدار نبی حاصل، اے مجھ کو خدا ایسی وہ نیند سلا جانا، اے مجھ کو خدا ایسی وہ نیند سلا جانا۔ اللہ تبارک و تعالی دی حمد و صلاۃ و بعد حضور سید عالم نور مجسم تاجدار عرب و عجم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم حضور دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد واجب الاحترام دوستو بزرگو، اج دا عظیم و شان بابرکت پروگرام بسلسلہ تقریب سعید شادی خانہ آبادی سنت نکاح دے حوالے نال اج دا اے بابرکت پروگرام ہے۔ جناب بھائی محمد ادریس صاحب انہوں نے اپنے صاحبزادے دے جناب محمد عدیل صاحب انہوں نے نکاح شریف دی تقریب دے اتے اج دی اس بابرکت محفل نو سجایا۔ جس دے اندر دوست احباب تشریف فرمانے میں جناب حافظ حضرت علامہ جناب اللہ وسایہ صاحب خدمت گزارش کرانگا میرے کول تشریف لے پیچھے جتنے دوست احباب ملک صاحب بیٹھے ہیں جو مہربانی فرما دیں۔
میں مشکور الحافظ القاری جناب قبلہ علامہ محمد رمضان صاحب جو کہ ساڈے امام نے اللہ تعالی سلامتی والی زندگی عطا فرمائے۔ اگر دوستو تسا پرذوق طریقے دے نال بیٹھے الحمدللہ ہر بات دی سمجھ آئے گی۔ اگر میں وقت گزارن دا ہی ایسا سوچیا تے پھر میں کچھ نہیں کہہ سکتا، تانوں سمجھ آوے نہ آوے۔ اگر شادی خانہ آبادی دے سلسلے دے اندر آج دی یہ محفل پا کے تے سانوں کوشش کرنی چاہیے کہ شادی دے حوالے نال ہی گفتگو کیتی جائے تاکہ سانوں پتہ لگ جاوے کہ جیڑی شادی اساں اج دے دور وچ کر رہے ہیں اے دا تعلق کوئی دین اسلام نال ہے یا کوئی نہیں۔ اگر دین اسلام دے نال اے دا تعلق ہووے تے اساں اللہ دا شکر کریں گے۔ اگر کوئی تعلق واسطہ نہ رہا تے پھر رب دی بارگاہ دے اندر توبہ کریں گے کہ مولا سانو توفیق عطا فرما، جیڑی زندگی رہ چکی ہے وہ تیرے حکم دے مطابق تے تیرے محبوب دے طریقے دے مطابق ساری زندگی گزاری جائے۔ بس تواڈی مہربانی ہے جے توجہ فرما لو گے تے میں اپنا وقت جیڑا ہے وہ گزار کے چلا جانا ہے۔ تواڈے واسطے نفع ہوئے کاٹا ہوئے یہ ذمہ داری تواڈی ہے۔ میں الحمدللہ اپنے سامنے اے بخاری شریف رکھی، اے مشکات شریف رکھی، ادھر ترمذی شریف ہے، اور اے حضور غوث پاک سرکار دی کتاب غنیت الطالبین۔ میں اپنی ذمہ داری نال بیٹھا اس جگہ تے۔ دوستو
میں اپنے الفاظ پھر دوبارہ تواڈے سامنے پیش کر دینا ہے کہ اگر ساڈیاں شادیاں شریعت مصطفیٰ دے مطابق ہو رہی نے تے سانو اللہ دا شکر کرنا چاہیے۔ اگر حضور دے طریقے تو ہٹ چکے ہیں تے پھر سانو اللہ دی بارگاہ وچ توبہ کرنی چاہیے۔ اس واسطے اللہ رب العالمین نے ہر زندگی دے ہر پہلو دے اتے فرما دیتا ہے کہ تسا ساڈے حبیب دی زندگی نو یاد کرو اور ساڈے محبوب دی زندگی تواڈے واسطے بہترین ایک نمونہ ہے۔ یعنی حضور دے اساں آگے نہیں چل سکتے، حضور دے اساں آگے نہیں چل سکتے۔ اگر اگے چلاں گے تے ساڈے واسطے گھاٹا ہی گھاٹا ہے۔ سانو حکم ہے جو میرا محبوب حکم فرماوے او دے تے عمل کر کے اپنی زندگی گزاریا جے، دنیا وچ بھی کامیاب ہو جاؤ گے، قبر وچ بھی کامیاب ہو جاؤ گے، حشر وچ بھی کامیاب ہو جاؤ گے۔ ذرا گج کے بولو سبحان اللہ۔ سانو ویکھنا چاہیے کہ حضور دا بیٹھنا مبارک کیویں سی، حضور دا چلنا مبارک کیویں سی، حضور کھاندے کیویں سن، حضور پیندے کیویں سن، حضور دا لباس کی سی، حضور دی دستار کی سی، حضور دی گفتگو کرن دا انداز کی سی، کریم آقا سوندے کیویں سن، حضور جاگ دے کیویں سن، حضور مسجد وچ کیویں آندے سن، حضور دے نکاح ہوئے، حضور نے اپنیاں شادیاں کیویں کیتیاں، حضور نے صحابہ دیاں شادیاں کیویں کیتیاں، حضور نے اپنی صاحبزادی دی شادی کیویں کیتی، یہ سارا سانو ویکھنا چاہیے تے پھر پتہ لگ جاندا ہے کہ واقعہ ہی جو ساڈے آقا نے فرما دیتا ہے اساں من کے او دے تے عمل کر دیتا ہے، او آقا ہون دا حق ادا کر دیتا ہے، اساں امتی ہون دا حق ادا کر دیتا ہے۔ من حضرت ابو ہریرہ عن ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم من تمسک بسنتی عند فساد امتی فلہ اجر میعاد شہید۔ حضرت ابو ہریرہ فرماندے نے سونے پاک نبی نو ایسا فرماندیاں سنیا کہ پر فتن دور وچ جن نے ساڑی ایک سنت نو زندہ کیتا اللہ اونو 100 شہید دا ثواب عطا فرمائے گا۔ کنے شہیدہ؟ بولو بولو کنے شہیدہ؟ 100 شہید دا ثواب عطا فرمائے گا۔ ہن دوجی گل سنو، شادیاں وزیراں دیاں ہون، مشیراں دیاں ہون، وزیر اعظم دی ہوئے، وڈے وڈے سرداراں دیاں ہون، لکھاں تے کروڑاں تے خرباں روپیہ خرچ کیتا جائے، اساں کسے تقریب اندر انہاں دی مثال نہیں دے سکتے۔ توجہ ہے نا، انہاں دی مثال نہیں دے سکتے۔ کیوں؟ انہاں دی زندگی کامل نہیں، انہاں دی زندگی کامل نہیں، وہ اچھے کردار دے مالک وہ لوگ نہیں، انہاں نو یہ نہیں پتا حرام کیے، حلال کیے، پاک کیے، پلیت کیے، سچ کیے، جھوٹ کیے، حق کیے، باطل کیے۔ اساں انہاں دیاں مثالاں نہیں دے سکتے۔ جو مرضی کرن، جو مرضی انہاں دے
عروج تے لے جان دنیاداری دے لحاظ نال ایسا مثالاں نہیں دے سکدے صدقے جاواں مدینے دے تاجدار تو جدو اپنی بیٹی دی شادی کیتی ہے بیٹی نو سینے نال لایا سینے نال لا کے تے گھر دے وچوں الوداع کہہ دیتا قربان جاواں مثال اینی بن گئی دنیا تک قیامت تک جتنے مومن آؤندے رہن گے کسے وزیر دی مثال نہیں دین گے مثال دین گے تے حضور دی صاحبزادی زہرا پاک دے نکاح دی دین گے ایویں گل ہے نا سجنوں جن مرضی اساں پڑک لئیے جن مرضی ٹپ لئیے جو مرضی کر لئیے لیکن جڑے ساڈے اسلاف کر گئے نے نا اساں مثالاں اوہی دینیاں نے اور اوہی ساڈے سامنے ہون گیاں کیوں انہاں دی زندگی پاک انہاں دا ہر ساہ پاک انہاں دا بیٹھنا پاک انہاں دا چلنا پاک انہاں دا کھانا پاک انہاں دا رہنا پاک انہاں دا لباس پاک انہاں دیاں سوچاں پاک اللہ رب العالمین ایویں تو نہیں نہ فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ رب العالمین نے انہاں نو سراپا ہی پاک پیدا کیتا ہے پھر ہر جگہ تے ہر مقام تے مثال انہاں دی دتی جائے گی لوگو اگر قبر وچ دنیا وچ قبر وچ اگر تساں اپنی خیریت چاہندے ہو تو حضور دے پکے سچے غلام بن جاؤ دنیا بھی بن جائے گی آخرت بھی بن جائے گی بڑی مہربانی ذرا اچھا بولو سبحان اللہ یار سانو مولویاں نو تے اپنے گھر دے وچوں ایک کفر والے کام کڈنے چاہیے نے نا کڈنے ساریاں نو چاہیے پر جڑے مولوی ہوندے نے انہاں نو ذرا سوچ زیادہ ہوندی ہے کیوں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ بیٹھے نے تے بچے کھیل دے آئے تے اگے سی چکڑ ہویا تے دوڑ دے آ رہے نے امام صاحب فرمایا بچیو ذرا ٹھہر جاؤ سنبھل کے چلو تو آنوں نہیں پتا اگے چکڑ ہویا ہے پھسل جاؤ گے چوٹ آئے گی ایک بچہ وچ بڑا سیانا سی عرض کیتی حضور ساڈی فکر چھڈو تساں اپنی فکر کرو آپ نے فرمایا کیویں بھئی عرض کیتی حضور اگر اساں پھسلے تے کلے پھسلا گے اگر تساں پھسلے تے پیچھے ساری قوم ہی پیچھے ساری قوم ہی پھسل جائے گی اللہ اکبر اللہ اکبر حضور میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دا کم سی کہ آپ نے اپنے ہتھاں نال درخت زمینہ دے وچوں اکھاڑ کے نا انہاں دے چھتیر بنا کے تے علاقے دا وزٹ کرنا جیڑے علاقے دے اندر کوئی مسجد دی ضرورت ہونی اپنے ہاتھ نال مسجد نو تعمیر کرنا اور چھتیر تے چھت پا کے آنی اے حضور میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ آپ دا معمول سی ایک دفعہ نا بیلی ایک درخت نو اکھاڑ رہے نے آپ نے فرمایا بیلیو باہر آیا جے آپ حضور وچ اترے تے مٹی پھڑی حضور میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ آپ نے نا انہوں سنگنا شروع کر دیتا آپ فرما دینے اللہ اکبر انگریز کڈا نام مراد ہے ایک کڈا نام مراد ہے یہ زمین دے تھلے بھی چلا گیا ہے مٹی دے وچوں انگریز دی بو آ رہی ہے مٹی دے وچوں انگریز دی بو آ رہی ہے
اللہ دے ولی مٹی دے وچوں محسوس کردے سن کہ انگریز دی بو آ رہی ہے تے ہون ذرا اساں اپنے والے دھیان ماریے اساں خالہ دے رشتے پھپھیاں دے رشتے چچیاں دے رشتے مامیاں دے رشتے چاچوਆਂ دے رشتے ماموਆਂ دے رشتے مٹا کے تے جے ماموں آ تے اونوں بھی انکل جے چاچو ہے تے اونوں بھی انکل پھپھو جان ہے تے آنٹی ہے ماسی ہے تے او بھی آنٹی ہے پتہ نہیں ساڈے وچوں اے انگریز دی بو کیوں اینی آن لگ پئی ہے تے جے گھراں دے قانون نے تے ایسے ایسے گھر ویکھے جاندے نے جتھے ابو جی تو ابا جی تو ہن پاپا آ گیا ہن پاپا جی آ گئے نے اور ایسا بڑے فخر دے نال اپنے بچیاں نو یہ تعلیم دے رہے ہیں پاپا جی بڑے بڑے سمجھدار لوگ ہون ابو جی چھڈ کے تے پاپے دے ویڑے بڑے پھر دے نے تے نمازاں بھی ایسا چوکھیاں پڑھیے مسجداں بھی بنائیے بڑا کچھ کریے یاد رکھیا جے دل وچ سونے پاک نبی دی عزت اور پیار نہیں تے نہ نمازاں کام دینا ہے نہ حج کام دینا ہے کسی عبادت نے کام نہیں دینا سانو اللہ دے پاک حبیب نے دسیا ہے کئی ایسے نمازی ہون گے جنہاں دیاں نمازاں انہاں دے منہ تے مار دتیاں جان گیاں انہاں دے حج رگڑے جانے نے انہاں دا بڑا کچھ تباہ و برباد ہو جائے گا کیوں انہاں زبان تے دتی ہوئے گی مصطفیٰ نو دل کسے اور نو دتا ہو رہا ہے تے گل ادوں بننی ہے جدو زبان بھی مصطفیٰ نو دتی ہوئے تے دل بھی ایک گل کریے پھر آپ آگے چلنے شادی اور دلہن کیویں دی ہوئے اور دولہا کیویں دا ہوئے توجہ ہے نا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رات نہ مدینے دیاں گلیاں دی سیر کر دینے پہ تے ویکھ دینے پہ کوئی پیاسا مل جاوے بھکھا مل جاوے تے میں خدمت کراں اللہ اکبر کوئی بھکھا مل جاوے پیاسا مل جاوے تے میں او دی خدمت کراں آپ نہ ایک گلی چ گزرے توجہ فرماؤ توجہ ایک گلی دے وچوں گزرے تے آواز آئی ماں بیٹی نو کہہ رہی ہے بیٹا جی اماں فرمایا بیٹا دودھ وچ پانی پا دے اے مشکات شریف غالباً جلد نمبر 8 دے اندر اے 5 میرے کول موجود ہے جلد نمبر 8 دے اندر بات الحمدللہ با آسانی مل جائے گی حضرات گرامی بیٹا دودھ وچ پانی پا عرض کی تھی اماں تھانو پتہ ہے فاروق اعظم سرکار دا دور ہے تے دودھ وچ پانی پانا اسلام نے منع کیتا ہے مصطفیٰ دی شریعت اجازت نہیں دیندی فاروق اعظم دی حکومت ماں کہندی ہے پتر تو پانی پا دودھ وچ پانی پا تے عمر کیڑا ویکھ رہا ہے اللہ اکبر تے حضرت فاروق اعظم کان لا کے گلاں پہ سن دے نے عمر کیڑا ویکھ رہا ہے بیٹا تسا پانی ملا دیو عرض کیتی اماں جے عمر نہیں نہ ویکھ رہا تے عمر دا خدا تے ویکھ رہا ہے اللہ اکبر او بیٹھی آندی اماں عمر دا خدا تے ویکھ رہا ہے حضرت فاروق اعظم گھر آ گئے سونا کتھے سی نیند نہ آئی صبح فجر دی نماز پڑھی گئے دروازہ کھڑکایا جا کے اماں نو ملے کہنے لگے اماں میں تیرے گھر تیری بیٹی دا رشتہ اپنے بیٹے واسطے لین واسطے آیا تیری بیٹی دا رشتہ اپنے پتر واسطے لین واسطے آیا ہے اللہ اکبر
अम्मा ने कबूल कर लिया। जदों निकाह करके घर आए ना, तवज्जो है, जदों निकाह कीता, क्योंकि शादी का मौका है, निकाह करके बच्ची घर लैके आए ते मदीने विच एक फैसला आ गया। हज़रत फारूक आज़म सरकार जदों चले फैसला करने वास्ते अपनी बेटी नूं आवाज मारी, अपनी नूह नूं आवाज मारी, बेटा जी अब्बा हजूर। फरमाया बेटा उरे आ, इधर आ। फरमाया पुत्र मेरे कंधे ते हाथ रख के ओ अल्फाज कह दे, ओ जेड़े रात वाले। अब्बा जी केड़े? फरमाया जिन्हां लफ्ज़ां दी वजह दे नाल फारूक आज़म तुहाडे घर विच गया है, ओ लफ्ज़ कह दे। अब्बा जी केड़े? फरमाया जदों तुसा बेटा आखिया कि उमर नहीं वेख रहा, उमर दा खुदा ते वेख रहा है। पुत्र मैं फैसला करने वास्ते जा रहा है। अल्लाह अकबर। ते एदी गल कह दिओ कि उमर नहीं वेख रहा, उमर दा खुदा ते वेख रहा है। जदों फैसला करा मेरे सामने खुदा दी भी जात होवे, मुस्तफा दी भी जात होवे। जेड़े पाक लोग सन ना, वो धीआं इहो जे लभदे सन, वो बेटियां इस तरह दियां लभदे सन जेड़े पाक लोग सन। वो वखरी गल है कि अज धीआं भैणां ने मापियां नूं बड़ी बचत करवाई है। जिथे 5 मीटर कपड़ा लगदा सी विचारियां 3-3 मीटर ते आ गई ने। बड़ी मौज लगी मापियां नूं, इन्नी मौज लगी है कि जड़ियां बा मुश्किल साबुन सिर तो नहीं सन, हुण शैंपू, कोई कुछ एडे एडे मोबाइल। मौज बड़ी बड़ी तसल्ली कराई है माँ बाप की। अल्लाह अकबर, अल्लाह अकबर। ते जिन्ने मां दे घर एडा एडा, बाप दे घर एडा एडा मोबाइल चलाना है, वो जदों ससुराल दे घर जाएगी तो की बनेगा उत्थे? तवज्जो है ना बेलियो? हाँ पता सारा है। सानू इन्हां चीज़ां दी बड़ी ज़रूरत है, बड़ी ज़रूरत है। असां 50-50 हज़ार रुपया दे के खतीब बुलाइए ते अपनी मनपसंद दियां गल्लां सुनिए। सानू मुस्तफा ने भी पूछना है, जवाब देना पैना है हजूर दी बारगाह दे अंदर जाके भी तुहानू तौफीक दिती सी, ये पैसा दिता सी कि उलमा दी खिदमत करो, ते तुसां अपनी मनपसंद ते ला दिता उलमा नू भी पूछा जाएगा। हजरत गिरामी हर बंदा जिम्मेदारी का मुजाहरा करे, मुक्तदी अपनी जिम्मेदारी का मुजाहरा करे, इमाम अपनी जिम्मेदारी का मुजाहरा करे। जो हक सच पढ़े सुने कुरान और सुन्नत का वो कौम के सामने पेश कर देवे। और उम्मीद की जाती है कि जदों किसी पौधे नू टाइम नाल पानी दिता जाए वो हरिया भी हो जाएगा ते फल भी देवेगा। इवें गल है ना सज्जनों? गल्लां में शादी दी करनी है, बाको गल विच आ जाए कोई सबक मोज ते बंदा दस दिंदा है। इस वास्ते मेरा पीर बाहू बोले आए, अब फरमांदे ने अल्लाह पढ़ियो ना गया है जाबो ओए पर्दा लाख हजार पर ज़ालिम नफ्स न मरदा
ہر طالب ہویوں اوے زردہ کسے نہیں ماریا باہوئے ہو چور اندر دا بدیا بندیا ذرا اونچا بول سبحان اللہ ذرا ہاتھ چوکے بولے گا مینوں تسلی ہو جائے گی ایک ذوق پیدا ہو جاوے گا رب دا گھارے رب دا پاک گھارے سارے داغ دینے ستا کوئی بھی نہیں مدینے دے تاجدار دا ذکر رب دیا بندیا ایڈے لاجپال نبی دا ذکر نبی پاک حلیمہ دی کلی وچوں تے کلی نور علا نور بن جاندی ہے ایڈا پاک نبی یہ مکے وچ آوے تے مکے وچ نور آ جاندا ہے مدینے جاوے تے مدینے نور آ جاندا ہے اما آمنہ دی گود وچ آوے تے ویڑے وچ نور آ جاندا ہے کملی والے آقا دا ذکر جیڑی جگہ تے کیتا جائے نبی دے ہاتھ نور نبی دے پیر نور نبی دی زلفاں نور نبی دا چہرہ نور نبی دا ذکر نور رب دا قرآن نور رب دیا بندیا جڑے دل وچ سونے پاک نبی دی محبت ہوئے اسی نامی نور علا نور بن جاندا ہے دل وچ نبی دا عشق لے کے بے محبت لے کے بے وہ ایڈا لاجپال نبی ہے جدوں درختاں دے کولوں گزردا ہے درخت درود و سلام پڑھدے نے جدوں پتھراں دے کولوں گزردا ہے پتھراں دے وچوں درود و سلام دیاں آوازاں آوندیاں نے اج تو وی سونے نبی دے درود و سلام پڑھے گا رب کعبہ دی قسم تیرا ایتھے درود پڑھنا مدینے والا اپنے روضے وچ تیرے واسطے دعاواں کرے گا بڑی مہربانی بڑی مہربانی بڑی مہربانی ذرا اونچا بول سبحان اللہ مدینے والا آمنہ دا لال میں کوشش کراں گا ذوق پیدا ہو جاوے بڑی مہربانی مدینے والا آمنہ دا لال ذوق پیدا کرو ہاتھ چوکے پڑھ لو یار میں تھوڑا ذوق ویکھنا چاہنا وا بڑی مہربانی رل کے پڑھ لو مدینے والا آمنہ مدینے والا آمنہ دا لال لگیاں نبھا جان دا مدینے والا بڑی مہربانی مدینے والا آمنہ دا لال مدینے والا آمنہ دا لال لگیاں نبھا جان دا مدینے والا بڑی مہربانی ذوق پیدا ہو جائے ذرا چھاتیاں سے ٹیل لا کے پڑھیا جی چلو ہور کچھ نہیں مینوں اے تے پتہ لگے بیلی پڑھ دے پہنے بڑی مہربانی توجہ فرماؤ مدینے والا آمنہ دا لال مدینے والا آمنہ دا لال لگیاں نبھا جان دا مدینے والا آمنہ دا لال میں تینوں مکے دی سرزمین تو لے کے جلا اج میرے پاک نبی دنیا تے آئے نہیں دنیا تے اللہ دے پاک نبی آئے نہیں مکے دی سرزمین حرم کا حرم کعبہ
میرے پاک نبی دا دادا جان توجہ فرمایا جے یار ادھر ادھر نہ ویکھو جنے ویکھنا ہے میری طرفوں نو چھٹی ہو جا سکدا ہے اگر بہنا بس میرے والے توجہ کرے جے کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے دادا جان حتیم کعبہ وچ آرام کر دے نے آرام کر دیا آرام کر دیا رب دیا بندیا آپ دی اکھ لگ گئی اجے کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم تشریف نہیں لے آئے حتیم کعبہ وچ حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ آرام کر دے نے دنیا ستی پئی ہے آپ آرام کر دے نے جاگ دینے پے جاگ دیا آپ دی اکھ لگ گئی ہے پر دنیا جویں سوندی ہے رب دے پیارے اوویں نہیں سوندے میاں صاحب فرماؤندے نے فرماؤندے نے میاں صاحب فرماؤندے نے رات پوے تے رات پوے تے بے دردانو اتے نیند پیاری آوے ادھی راتی یاد سجن دی پئی ستیاں جگاوے اتے جے سجنا دا او پوے پلیکھا او جے سجنا دا او پوے پلیکھا تے میں کوٹھے چاڑے کھلواں دل بر مینو نہ نظری آوے تے میں اندر وڑے کے رواں کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دے دادا جان حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ سرکار حتیم کعبہ وچ آرام کر دے نے آرام کر دیا اکھ لگ گئی نبی پاک سرکار دے دادا جان فرماؤندے نے آپ فرماؤندے نے میں خواب ویکھیا خواب دے اندر ایک سونی صورت والا آیا آگے کہن لگا عبد المطلب تیرا پتر جوان ہو گیا ہے تیرا پتر جوان ہو گیا ہے ادھر مدینے دے اندر وہب عبد مناف دی بیٹی بھی آمنہ جوان ہو گئی ہے جا مدینے ٹر جا مدینے ٹر جا حضرت عبداللہ دے نکاح واسطے مدینے ٹر جا اللہ دی مرضی دے نال نکاح جیڑا بی بی آمنہ دے نال تیرے پتر دا ہو گیا ہے صبح ہوئی ہے حضرت عبد المطلب نے اپنے پتر نو نال لیا مدینے چلے گئے پوچھیا وہب دا گھر پوچھیا ڈیرا پوچھیا گئے نے جا کے خدمت کی کھانا پیش کیتا ہے کھانے تو بعد حضرت عبد المطلب فرماندے نے وہب تینوں پتہ ہے میں تیری بارگاہ دے اندر کیوں آیا ہے کاندے واسطے آیا ہے میں تیری بیٹی دا رشتہ اپنے پتر واسطے لین واسطے آیا نکاح واسطے آیا ہے وہب کہندے نے عبد المطلب آمنہ کل بھی تھوڑی ہے اج بھی تھوڑی ایسا نکاح دے دیتا نکاح کر دیتا ایسا نکاح دے اندر دے دیتی رب دیا بندیا توجہ فرمایا جو حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا وہب نہ کردہ پوچھے نہ کاروبار دا پوچھے نہ مال و متاع دا پوچھے نہ زمین دا پوچھے آئی وہب کہندے نے عبد المطلب چاند دہاڑ پہلے
جیڑا بابا تیرے خواب وچ آیا ہے وہ میرے خواب وچ بھی آیا ہے، وان والا عام بابا نہیں، حضرت ابراہیم علیہ السلام کہ جنہ پاکاں نے تیرے پتر دا میری بیٹی دا نکاح کر چھڈیا ہے، میری کی جرت ہے میں انکار کر دیوا، کی جرت انکار کر دیوا۔ آمنہ اج بھی تھوڑی ہے کل بھی تھوڑی۔ اسی طرح دے نکاح جڑے نا، اس طرح دے نکاح یہ نظر آؤں گے تو پاکاں دے نظر آؤں گے۔ ساڑھے نکاح اگر ایسا کہ سنت نکاح نے، سنت نکاح نے ساڑھے تے دوستو ایویں کہ جے میں دیوا بالدہ ہوئے تو پھر بھی کہیے نیرہ ہے، نیرہ ہی لگتا ہے۔ جڑے حالات ساڑھے نے ویڈیو نہ بنے تے بیٹا ناراض، ویڈیو شادی دی نہ بنے تے بیٹی ناراض، ویڈیو شادی دی نہ بنے تے برادری ناراض، شادی دے اوتے گانا بجانا نہ ہوئے تے یار دوست ناراض۔ یہ تے جو چھوٹیاں چھوٹیاں گلاں نے، اساں اے دے تو بھی اگے نکلے پے ہیں، اے دے تو بھی اگے نکلے پے ہیں۔ اللہ اکبر اللہ اکبر۔ جدو اساں مثال دیواں گے نا انہاں پاکاں دیاں، ادو یہ چیزاں نہیں آن گیاں، ادو سامنے آئے گا تو صرف نکاح ہی آئے گا۔ النکاح سنتی فمن راغب عن سنتی فلیس منی۔ جدو نکاح دی سنت ادا کرانگے نا، حالانکہ پوری شادی وچ نکاح دی شرح حیثیت ہے سنت دی، نکاح کرنا سنت ہے، اور برائی تو بچنا یہ فرض ہے۔ گناہ تو بچنا، برائی تو بچنا یہ فرض ہے۔ ان تسا چھوٹے تو چھوٹے میرے ورگے مولوی تو بھی پوچھو گے نا، وہی آکھے گا یار فرض دا درجہ بڑا ہے، سنت دا درجہ او دے تو چھوٹا ہے، فرض تو چھوٹا ہے۔ تے وڈے نو چھاڑ دیتا جائے تے چھوٹا کر لیا جائے تے گل نہیں بن دی۔ ایک موقع تے چھوٹا رہ جائے پر وڈا نہیں رہنا چاہیے۔ سفر وچ بعد دفعہ معافی دتی جاندی ہے، معافی دتی جاندی ہے۔ علماء فرماؤندے نے کہ چلو کو اینی جلدی ہے تسی موقعہ بھی بعد دفعہ اینی ہر وار کسے ویلے موقعہ بھی سنت جڑی ہے وہ چھاڑ سکدے ہو تے 4 رکعت دی بجائے تسا 2 پڑھو گے۔ اللہ رب العالمین اینیاں رعایتاں عطا کر دے، اینیاں اللہ رب العالمین ساڑھے واسطے بھلائیاں رکھیاں ہیں، او دے باوجود بھی دوستو اسا کاٹے وچ رہیے تے پھر ساڑھیاں نا عقلیاں نے۔ اللہ اکبر۔ پھر نکاح ایک خواب دے وچ ملے نا، نکاح دا کے پیغام دیتا، اللہ رب العالمین نے اپنے پاک حبیب نو بھیجنا سی، اللہ رب العالمین نے پھر ایک نظام چلایا کہ ہن ساڈا یار آ جائے دنیا دے اندر، کیونکہ مکہ شریف دی حالت جڑی ہے وہ بڑی نازک بن گئی سی۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا نکاح بی بی آمنہ دے نال ہویا۔ مکے دی تاریخ دس دیئے، توجہ فرمایا جے مکے دی تاریخ دس دیئے، اللہ رب العالمین نے حضرت عبداللہ نو بڑے اعلیٰ حسن تو نوازے آئے۔ جدوں آپ گلیاں وچ نکل دے نے، جدوں گلیاں وچ نکل دے نے، عورتاں
پردیاں دے وچوں آپ دا مکھڑا تکدیاں نے چہرہ تکدیاں نے کئی عورتاں نے حضرت عبداللہ نو شادی دی دعوت دیتی آپ فرما دے سن میں تھوڑی مرضی نال یا اپنی مرضی دے نال شادی نہیں کراں گا میں تھوڑی مرضی دے نال یا اپنی مرضی دے نال شادی نہیں کراں گا جتھے میرا بابا میرا نکاح کرے گا میں اس گھرانے دے اندر اپنی شادی کراں گا آپ دا نکاح بی بی آمینہ دے نال ہو گیا ہے اودے تو بعد اللہ رب العالمین نے اپنے پاک نبی دا نور سیدہ طیبہ طاہرہ حضرت بی بی آمینہ رضی اللہ تعالی عنہا نو عطا فرمایا سیدہ آمینہ فرماندیاں نے آپ فرماندیاں نے میرے پاک نبی دی اماں جان فرماندیاں نے جدوں سونے پاک نبی دا نور میرے بطن پاک وچ آیا کیونکہ شادی پاک نکاح پاک کروان والے پاک نے کرن والے پاک نے سیدہ آمینہ فرماندیاں نے جدوں کملی والے دا نور میرے بطن پاک وچ آیا جنہ پہاڑاں دے کولوں گزرنیاں درود و سلام دیاں آوازاں آندیاں نے جنہ درختاں دے کولوں گزرنیاں پتیاں دے وچوں درود و سلام دیاں آوازاں آندیاں نے آپ فرماندیاں نے سرکار میرے بطن پاک وچ نے ویلا لنگدا گیا ویلا گزردا گیا ہر مہینے نبیاں دیاں زیارتاں نبیاں دیاں مبارکاں ملدیاں نے آپ فرماندیاں نے پہلا مہینہ ہویا میں ویکھیا میرے ویڑے وچ ایک بابا جی آئے بڑے قد والے بابا جی آئے جنہاں دے چہرے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں نے سیدہ آمینہ فرماندیاں نے میں بابا جی نو ویکھیا میرے سر تے آ کے ہاتھ رکھ دے نے میں عرض کیتی بابا توانوں پہلے ویکھیا نہیں پہلے تکیا نہیں آپ فرما دینے آمینہ فکر نہ کری میں تینو مبارک دینے آیا تو سید الانبیاء دی ماں بن والی ہے میں نو بابا آدم علیہ السلام آخ دینے آپ فرما دیا نے ویلا لگدا گیا ویلا گزردا گیا ہر مہینے نبیاں دیاں زیارتاں نبیاں دیاں مبارکاں مل دیا نے آپ فرما دیا نے ایسا محلے دیا عورتاں اکٹھیاں ہوئیاں پانی لین واسطے توجہ فرمایا جے میرے پاک نبی اجے دنیا تے نہیں آئے میرے پاک نبی دی اماں جان فرما دیا نے ایسا محلے دیا عورتاں مکے دیا عورتاں اکٹھیاں ہوئیاں پانی لین واسطے آپ فرما دیا نے ایسا مٹکے چک لے پانی لین واسطے جا رہیاں آپ فرما دیا نے جدوں کنویں تے پہنچیاں میریاں سہیلیاں نال نے مکے دیاں عورتاں نال نے انہاں نوں ڈول سٹنا پیندا ہے پانی کڈنا پیندا ہے سیدہ آمینہ فرماندیاں نے رب کعبہ دی قسم میں کنویں تے جانیاں آواز آندی ہے آمینہ نہ ڈول سٹنا زور لگا تیرا استقبال کرنے واسطے کنویں دا پانی اتے آ رہا ہے سیدہ آمینہ فرماندیاں نے میں ویکھیا کنویں دا پانی اتے آ رہا ہے اٹھ اٹھ کے میرے برتن وچ آ رہا ہے آپ فرماندیاں نے میرا گھڑا بھر گیا پانی دا میں اٹھان لگی آواز آئی آمینہ نہ زور لا نہ مٹکا چک اللہ رب العالمین نے جنت وچ تیرا مٹکا چکن واسطے ایک مخلوق دا انتظام کر دیتا ہے آپ فرماندیاں نے سونا میرے بطن پاک وچ جنہ راواں دے وچوں گزرنیاں درود و سلام دیاں آوازاں آندیاں نے
کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم میرے بطن پاک دے اندر آپ فرماندیاں نے میں گھر جانیاں تے چار چفیرے خوشبوواں پھیل جاندیاں نے جیڑی گل میں تھانوں دوستو دسنا چاہنا وا ماپے کر دین ماپے جنہ دے جندے نے جنہ دے ماپے جنہ تھیاں دے ماپے جنہ پتراں دے ماپے انہاں دا نکاح کر دین جیڑی برادری وچ جیڑے رشتہ داراں وچ جیڑے خانداناں وچ کر دین رب کعبہ دی قسم انہاں دی زندگی بڑی اعلیٰ تے افضل گزر دی ہے اللہ رب العالمین انہاں نوں ایتھے بھی برکتاں عطا کردا ہے رب سونا ایتھے بھی برکتاں عطا کرے سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم سرکار تاریخ دیاں کتاباں وچ آندا ہے کہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ حضور دے والد محترم بڑے سونے نے ایک وقت ایسا گزریا کہ مکے دے لوگاں نے آ کے حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ سرکار نو کہنے لگے کہ اپنے پتر عبداللہ نو کیا کرو کہ زیادہ باہر نہ نکلیا کرے کیوں جدوں آپ نکل دے سن عورتاں نے لک کے آپ دی زیارت کرنی تے کئی ایسیاں بھی عورتاں ہیں سن جنہاں نے شادی نکاح دی دعوت بھی دیتی آپ نے ایک کہہ کے موڑ دیتا فرمایا نا میں تواڈی دعوت نکاح دی قبول نہیں کر سکدا جتھے میرا بابا کرے گا میں بھی اوتھے ہی راضی ذرا اچھا بولو سبحان اللہ تے جتھے بابا کرے نا اوتھے راضی رہنا چاہیے ایویں گل ہے نا دوستو ساڈے اسلاف والے ویکھو ساڈے تساں اسلاف انہاں دی زندگی دا مطالعہ کرو ساڈے اسلاف نے جتھے بھی بزرگاں نے نکاح کر دیتا ہے ساڈے بزرگ اگوں بولے نہیں اللہ اکبر ایک شادی جدوں سیدہ جوان ہوئی ہے نا تے رشتے آن لگ پئے اللہ اکبر حضور صلی اللہ تعالی علیہ وسلم نے کسی دی درخواست نو قبول نہ کیتا توجہ ہے نا بزرگان دین فرماندے نے صحابہ کرام مولا علی شیر خدا دی بارگاہ دے اندر آئے آکے کہندے نے علی جاؤ نبی پاک دی بارگاہ دے اندر جاؤ فاطمہ بی بی پاک دے رشتے بارے گل کرو اودے تو پہلے نبی دے کئی صحابہ جا چکے سن بی بی فاطمہ دے واسطے نکاح واسطے میرے آقا نے قبول نہ فرمایا انہاں دا پیغام قبول نہ فرمایا صحابہ نے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر عرض کی تھی علی تسی رہ گئے ہو جاؤ نبی دی بارگاہ دے اندر جا کے بی بی فاطمہ دے رشتے بارے گل کرو حضرت علی کہندے نے میں کیویں جاواں مینوں جاندیاں شرم آندی ہے لیکن صحابہ نے ابو بکر صدیق ورگیاں نے کیا علی جاؤ جس ویلے مولا علی سرکار ٹرے گئے جا کے دروازہ کھڑکایا سلمہ رضی اللہ تعالی عنہا دا گھر کملی والے آقا آرام کر دینے پہ جا کے دروازہ کھڑکایا کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر المومنین عرض کر دیا نے سونیا دروازے تے انج لگدا ہے کوئی آیا ہے دروازے تے کوئی آیا ہے میرے آقا نے فرمایا سلمہ اج دروازے تے او آیا ہے جدے نال رب نو بھی بڑا پیار ہے رب دے حبیب نو بھی بڑا پیار ہے آج دروازے تے او آیا ہے میرے آقا اٹھے نے دروازہ کھولیا اجازت دیتی ہے مولا علی شیر خدا حضور دی بارگاہ دے اندر بیٹھ گئے نے میرے آقا نے فرمایا علی کیویں آئے ہو علی سرکار خاموش نے میرے آقا نے فرمایا
علی کی تے بی بی فاطمہ دے رشتے بارے تے نہیں آئے عرض کی جی سونیا میرے آقا نے فرمایا علی تیرے آن تو پہلے جبریل امین میرے کول آئے نے آ کے میں نو رب دا پیغام دیتا ہے سونیا علی تھوڑی بارگاہ دے اندر آ رہے نے علی تھوڑی بارگاہ دے اندر آ رہے نے علی تے بی بی فاطمہ دا نکاح اللہ نے عرشاں تے کر دیتا ہے تساں زمین تے بھی کر دے وہ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم دی عظمت و قربان جاوا میرے آقا نے فرمایا علی جا جا کے شادی دا اہتمام کر شادی دا انتظام کر ہوں جڑا اہتمام ہویا سارے نو پتا ہے کوئی بینڈ نہیں کوئی باجا نہیں کوئی ایسا غیر شرعی کام نہیں جدو نکاح ہویا ہے جدو نکاح ہویا ہے مولا علی شیر خدا دا مسجد نبوی اللہ دا پاک گھارے اللہ دا پاک گھارے جدو نکاح ہویا ہے مسجد کے اندر نکاح ہویا صحابہ نے خطبہ پڑھیا ہے مدینے دے تاجدار نے خطبہ پڑھیا کھجوراں تقسیم ہویا مولا علی شیر خدا نو مبارکہ پیا مل دیا نے مولا علی شیر خدا نو مبارکہ مل دیا نے پتہ پیا چل جائے نکاح بی بی فاطمہ دا ہوئے مولا علی شیر خدا دا ہوئے نکاح پڑھان والے مدینے دے تاجدار ہون تے گواہی دین والے نبی دے صحابہ ہون براتی نبی دے صحابہ ہون پھر بچے رب سونا ایویں دے دیندا ہے جڑے کربلا وچ وی چلے جان اپنی جاناں دی پرواہ نہیں کردے ہر چیز مصطفیٰ دے قدماں تو وار دے ہر چیز ہی وار اللہ اکبر نکاح ایسا بڑا انہوں غلط رنگ دے دیتا ہے بہت غلط حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے نظام تو چک کے حضور دے نظام تو چک کے نا نکاح دے سسٹم نو ایسا یزید دے دربار چ رکھ دیتا ہے جی میں او نچن گانا تے ٹول ٹمکا پسند کر دے سی نا اج اساں بھی ساڈے بھی حالت ہو بڑی پئی مسجد دا سپیکر ایک گھنٹہ بعد چل جائے ساڈے جان تے بن جاندی ہے تے ساری رات شادی بیاہ تے ٹول کھڑکے تے رسماں ون سونیاں فتنے ون سونے اٹھن تے ساڑے یار ماشا برابر بھی ساڑے ایمان نو کوئی پریشانی نہ ہوئے اللہ اکبر پھر نعرے لائیے غلام ہیں حضور کے غلام ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے یہ ساریاں گلاں ساڑے منہ دیاں ہی ہون رہ گئی نے گل ادوں بن دی ہے جدوں زبان تے بھی اوہی لفظ ہون تے دل وچ بھی اوہی چیز ہوئے یا کھتے تھے ایک گل سناواں تانوں بس مختصر جی گل ہے مختصر جی اودے تو پہلے آؤ تھوان میں سلطانہ دے عارف دی بارگاہ دے اندر لے کے چلا میرا پیر باہو بولے آئے آپ نے ساڈی گل کیتی آپ فرماندے نے زبانی کلمہ ہرے یارا دل دا پڑدا کوئی جتے کلمہ او دلے زبان ہلنا
پڑھایا تا میں کدا سہاگن ہو گل ادو بنے گی جدو بندہ زبان تے بھی جڑے لفظ لے آوے او دل وچ بھی اوہی ہون اگر زبان دا معاملہ ہو روے دل دا ہو روے اتوں ہو روے وچوں ہو روے رب دے بندے دے وچ شک پہ جاندا ہے شک پہ جاندا ہے آؤ تھانوں میں مکے دی سرزمین تے لے کے چلنا کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر مکے دی عورتاں آئیاں توجہ فرمایا جو آج ایسا مثالاں دینے نبی پاک دی رفیقہ حیات اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اما عائشہ الصدیقہ اما ام حبیبہ دیا مثالاں بی بی پاک دیا مثالاں دینے آؤ نبی دی بارگاہ دے اندر آؤ نبی دا ویڑا نبی دا گھارے نبی دا دارے جبریل امین جتھے بار بار آؤں قربان جاوا مکے دیا قریشیاں دیا عورتاں آئیاں نبی پاک دی بارگاہ دے اندر آئیاں جنہاں نے بڑے رنگ برنگے لباس پائے نے بڑے سونے سونے کپڑے پائے نے آکے عرض کر دیا نے سونے کملی والے زہرا تیری بیٹی فاطمہ تیری بیٹی ساڑی بچپن دی سہیلی ہے کہ ساڑی شادی آ گئی ہے اساں چاہنے اسانوں پتا ہے اساں ساڑا مذہب ہو رہے تھوڑا ہو رہے پر اساں بچپن دے رشتے اجے توڑے نہیں اجے یاد رکھنے آواں سونے اگر تو اپنی بیٹی نو اجازت دے دے میں اجازت دے دے میں ساڑے گھر آ جاوے ساڑے دل نو تسلی ہو جائے گی جدوں اور تو جڑی بچی دی شادی ہے جڑی بچی دی شادی ہو دے باپ نو پتہ لگا اندروں خوش ہو گیا کہ جدو زہرہ آوے گی جڑا لباس پا کے آوے گی بچیاں نو کتارہ اندر کتارہ کھڑیا کر دے وانگے انہاں دا مذاق کرنگے پر ایک گل دا انہاں نو کوئی پتہ نہیں ہو پاک بی بی ہے جڑی میدان محشر وچ نکلے رب دیا بندیا تے محشر والیاں دیا نگاہاں چھک جاندیاں نے جیدے سر دا ایک وال بھی کدے ننگا نہیں ہویا جیدے سر تو کدے دوپٹا بھی ایک وار بھی نہیں اتریا جیدے بچیاں دیا ڈوریاں جبریل ہلاوے گا او زہرا پا کے عورتاں نے آکے آکھیا سونیا اپنی بیٹی نو ساڑے گھر بھیج دے میرے آقا دی بارگاہ دے اندر بی بی پاک زہرا عرض کر دیا نے بابا شادی آ گئی ہے اتھے بڑے بڑے وزیران دیا بچیاں بڑے بڑے نواباں دیا بچیاں امیراں دیا بچیاں آن گیا جدو تیری زہرا جائے گی لباس تے پیوند لگے ہونگے ٹاکیاں لگیاں ہونگیا میرے آقا نے جدو زہرا پاک والے رکھیا جبریل امین آ گئے عرض کر دینے سونے اپنی بیٹی نو شادی تے جان دی اجازت دے دے کہ شادی دے وچے اجے اور کامی کلمہ نہ پڑیا کہ زہرا نو زہرا کنے آکھنا ہے میرے آقا نے اجازت دے دیتی ہے میرے آقا نے اجازت دے دیتی ہے شادی دا ویلا آ گیا میرے آقا حجرے وچ گئے نے سیر سجدے وچ رکھیا ادھر رب نے فرمایا حوراں دی سردار نو ایک اعلیٰ تو اعلیٰ لباس تیار کیتا جائے میرے محبوب دی
بیٹی واسطے لباس تیار کیتا جائے۔ نبی پاک سرکار دی بارگاہ دے اندر جبریل لے کے آئے، میرے آقا نے جدو سار مبارک چکیا ویکھیا لباس پہ آئے، جدو زہرا پاک نوں دتا شادی دا ویلا آ گیا، ادھر ظالم کافراں نے کتار اندر کتار بچیاں نو کھڑا کر دیتا کہ جدو زہرا پاک آوے او دا مذاق اڑایا جے۔ قربان جاواں جدو حیا والے نبی دی حیا والی بیٹی آئی ہے، جڑیاں بچیاں مذاق کرن واسطے کھڑیاں نے، جدو زہرا نے قدم رکھیا وہ توڑ کے آئیاں نے، کوئی ادھروں آ کے کپڑا چوم دیے، کوئی ادھروں آ کے کپڑا چوم دیے، کہندیاں نے فاطمہ اے کتھوں لے کے آئی ہے، کیڑے بازار وچوں منگایا، کیڑے ملک وچوں منگایا، آپ فرماندیاں نے اے کسے بازار وچوں نہیں آیا، اے جبریل لے کے آیا ہے، میرے پاپے کھلایا ہے، میرے پاپے نے مینوں عطا فرمایا۔ اللہ اکبر۔ جس ویلے زہرا پاک اندر گئیاں تے جڑی بچی دی شادی دوڑ کے آئی، آ کے زہرا پاک دے دامن نہ لپٹی، بس لپٹن دی دیر سی، لگن دی دیر سی، زبان تے کلمہ جاری ہو گیا۔ اللہ اللہ کلمہ جاری ہو گیا، وہ بچی مسلمان ہو گئی۔ پتہ چلیا ساڑھے سونے پاک نبی دے گھرانے والے جتھے جاندے سن وہ قرآن سامنے تے کلمہ سامنے رکھ دے سن، وہ جتھے جاندے سن نال قرآن دی روشنی اور شریعت مصطفیٰ دی روشنی لے کے جاندے سن۔ دوستو اسا 10 لاکھ روپیہ مسجداں دے اتے بھی لا دینے، اپنے آپ نو سوارن واسطے ایک گھنٹہ بھی نہیں لاؤندے، ایویں گل ہے نا، گل ہے اپنے آپ نو سوارن دی، اپنے آپ نو سوارن دی۔ 70 سال سانو مسجداں وچ نماز پڑھ پڑھ کے ایتھے نشان بن جاندے نے تے دوستو، لیکن لب دی کوئی شے نہیں، کوئی شے نہیں لب دی۔ کیوں؟ نمازاں پڑھی جانی ہیں، سونے پاک نبی دی سنت نو بھی کٹوا کے نالی وچ روڑی جانا، نمازاں پڑھی جانی ہیں تے 2 نمبر دھندے بھی کری جانے، جھوٹ بھی رج کے بولنا ہے، قسماں بھی رج کے، ملاوٹ تے کم بھی رج کے، دودھ وچ پانی بھی رج کے، سارا کچھ کرنا ہے، نمازاں پڑھی جانی ہے۔ کیا نماز اے سبق دیندی ہے؟ کیا قرآن نے اے سبق دیتا ہے؟ شریعت مصطفیٰ نے اے سبق دیتا ہے؟ کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ نے اے سبق دیتا ہے؟ حضور دی اہل بیت نے اے سبق دیتا ہے؟ نا، اے سبق نہیں، ساڈے اسلاف تے بزرگاں دا سبق ہے کہ پیراں تو لگ کے تے سیر تک مسلمان بیٹھا ہوئے تے کافر نو بھی پتہ لگ جاوے کہ وے خبردار سوچ سمجھ کے گل کریا جے محمد عربی دا غلام بیٹھا جے۔ تے جے ساری زندگی گزار کے مسجد نو ٹھار چھٹنا اے سی لوا کے تے جے سونے پاک نبی دی محبت نال سینہ نہیں ٹھرنا تے اسیاں دا فائدہ کوئی نہیں۔ گل سمجھ آ رہی ساڈے واسطے گرمیاں دے وچ ٹھنڈیاں ہواواں، سردیاں دے وچ گرم پانی ساڈے وضو واسطے، اللہ اکبر، تے طبیعت دے وچ سکون تے آرام پھر بھی نہیں، تے جے آرام سکون طبیعت دے وچ نہیں تے کدے غور کیتا ہے یہ سکون کیوں نہیں آیا؟ اقبال فرمایا کوئی تو ہو جو سینہ ہستی سے راز فاش کرے،
بتوں کو توڑے صنم کدے پاش پاش کرے، بتوں کو توڑے صنم کدے پاش پاش کرے، خدا نے بھیجا ہے پھر سے پیغام اپنے بندوں کو، میں کنز مخفی ہوں کوئی تو ہو جو مجھے تلاش کرے۔ اقبال فرمایا جو میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں، تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں۔ یہ نماز اللہ نے جو فرض فرمائی ہے اے اللہ رب العالمین دا حکم ہے اور پروردگار دی بڑی وڈی حکمت ہے، لیکن نماز سمجھ کے پڑھنا، جدو اینو نماز سمجھ کے پڑھیا جائے نا تے پھر او درجہ تے مقام آلہ ہے۔ حضرت علی مولا شیر خدا دے جدو تیر لگا سی تے کڈیا ہے تے نکلدا نہیں، آپ نماز تے کھڑے ہو گئے پھر کڈیا ہے، ادھر نماز بھی جاری ہے تیر بھی نکل گیا۔ گل سمجھ آئی نا؟ علی پاک کو پوچھا گیا حضور کدے رب نو ویکھیا جے؟ آپ نے فرمایا میں او نمازی ہاں جدو سر سجدے وچ رکھ دیواں نا تے چکدا تاں ہے جدو رب نو ویکھ لیندا۔ یہ مولا علی شیر خدا دا بیان ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ہر لحظہ ہے مومن کی نئی آن نئی شان، قلندر لاہوری فرمایا ہر لحظہ ہے مومن کی نئی آن نئی شان، گفتار میں کردار میں اللہ کی برہان، قہاری و جباری قدوسی و جبروت، یہ چار عناصر ہوں تو پھر بنتا ہے مسلمان۔ یہ چار چیزیں آپ نے بیان فرمائی پھر مسلمان بنتا ہے۔ اللہ اکبر۔ تے نماز پھر نماز ہے، یہ تو بعد پھر نماز ہے۔ یہ تو مسلمان بنے گا نا پھر نماز ہے۔ اساں ہندو نو یہ نہیں کہہ سکتے تو نماز پڑھ، سکھ نو یہ نہیں کہہ سکتے تو نماز پڑھ، مجوسی نو یہ نہیں کہہ سکتے نماز پڑھ، کافر نو یہ نہیں کہہ سکتے نماز پڑھ، انہوں پہلے ہی کہیں گے پہلے مسلمان بن۔ توجہ ہے نا؟ پہلے مسلمان بن، مسلمان پہلے، مسلمان ہونا پہلے ضروری ہے، نماز بعد کا کام ہے۔ جدو اندروں بندہ مسلمان بن جاوے الحمدللہ الحمدللہ الحمدللہ، پھر دنیا بھی بن جاندی ہے آخرت بھی بن جاندی ہے۔ مہینے دے وچ 30 دن ہونا تے سال وچ 30 امام بدلے جان، 30 امام اسا بدل لینے لیکن آپ نہیں بدل۔ گل ایویں نا سجنوں، اسا اللہ پاک دا شکر کرنے ہیں کہ الحمدللہ الحمدللہ 20-25 سال اکے ادارتے ہو گئے نے، 20-25 سال اکے مسجد دے وچ سرکار دے امت دی خدمت کردیاں، سرکار دے گھر وچ جھاڑو دیندیاں، جے کوئی گل بات کر بھی لوے تے انہوں سونے پاک نبی دا امتی سمجھ کے سونے دا غلام سمجھ کے تے سینے نال لا لئیدا۔ گل سمجھ آ رہی جے؟ پر میں حیران ہاں اساں سارے نو سینے نال لا لینے ہیں پر ساڈے کولوں پتہ نہیں کیڑی شے سانوں سینے کیوں نہیں لاؤندے۔ مولوی نے یہ کر دیا، مولوی یہ کرتے ہیں وہ کرتے ہیں، ایسے ہو گیا، اس کا پونچھا دیکھو، اس کی پگڑی دیکھو، اس کا کپڑے دیکھو، پتہ نہیں کی کچھ۔ فرشتے بھی ہسدے ہونگے بھی واہ بھائی واہ واہ بھائی واہ، وہ بھی آندے ہونگے بھی مبارک ہوگئے بھی تانوں سارے آنے، تانوں فرشتے سانوں مبارکہ دے دے ہونگے۔ اچھا شادی تے بی بی پاک گئی ہیں نا، آخری گل سنو، شادی بیاہ تے کی ہوندا ہے؟ ڈھولک انہاں عورتاں جڑیاں سن او بھی لے آئیاں،
بی بی پاک زہرا نو کہن لگیاں کہ ساڈے وچ آ کے نا تے تو بھی کچھ سنا قربان جاواں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بیٹی تو انہاں کافر آیا عورتاں نے جدوں ڈھول بھی لیا کے اگے رکھی کہن لگیاں فاطمہ سانو کچھ گا کے سنا بجا کے سنا آپ فرماندیاں نے پرا کرو ڈھول تے ٹھمکڑیاں جڑی تربیت کملی والے آقا نے اپنی بیٹی نو عطا فرمائی زہرا پاک بہ گئیاں اللہ دا قرآن پڑھیا اللہ دا قرآن پڑھیا آپ قرآن پڑھ دیا جا رہی نے ادھر بی بی قرآن پڑھ دیا نے جیدے جیدے کن وچ قرآن دی آواز آئی ادھر بی بی نے قرآن پڑھیا ادھر جڑیاں دوسری عورتاں نے انہاں محمد دا کلمہ پڑھیا بی بی پاک اس انداز نال شادی تے گئی ہے دوستو یہ جنہ کو میں تھوڑے سامنے پیش کیتا سبق انہوں قبول کرو تے اپنے آپ نو اسا بدلیے کچھ طریقہ اختیار کریے صدا اے رہن دا جہان نہیں اسا سونے پاک نبی کل بھی جانا ہے رب قدیر کل بھی جانا ہے اسا مسلمان بن کے جائیے اسا مسلمانہ دیاں رسمہ اختیار کر کے جائیے انہاں دے طریقے لے کے جائیے غیرہ دے طریقے لے کے حضور دی بارگاہ وچ نہ جائیے اللہ تعالیٰ تواڈی میری حاضری قبول فرمائے آمین یا رب العالمین